آپ فرماندے نے قیامت دے دن جدن کوئی سایہ نہیں ہوئے گا اللہ ذوالجلال دے عرش دے سائے تو علاوہ کسے شاید دکان مکان دا سایہ نہیں ہوئے گا آپ فرماندے نے 7 قسم دے بندے او دن ایسے ہوں گے جنہوں اللہ اپنے عرش دے تھلے جگہ عطا فرما دیں گے میں قربان جاؤں اونا 7 خوش نصیبان دے وچوں ایک بندہ یا اونا 10 خوش نصیبان دے وچوں ایک او خوش نصیب بندہ کہ جس بندے نو اللہ نے دولت دی فراوانی عطا فرمائی گل نوٹ کرنے والی جے خصوصاً سرمایہ دار بندے خصوصاً جنانو اللہ نے مال دی فراوانی عطا فرمائی ہے اللہ نے دولت عطا فرمائی ہے رب نے معاشرے دے اندر عزت وقار عطا فرمایا میرے تیرے معاشرے دے اندر جنہ چیزاں دی ضرورت ہے نا پیغمبر علیہ السلام آج تے ساڑی کیفیت ہے غریب تے غریب تر ہندہ جا رہے ہیں اس بیچارے نو تے بچیاں نو 2 ڈنگ دی روٹی کھوان دے لالے پیانے کتھوں لے آئے تے کتھوں کمائے 2 ڈنگ دی روٹی اپنے بچیاں نو او بیچارہ کھلان تو آجز تے مجبور ہو چکا ہے نبی پاک علیہ السلام نے اونا مالداراں اونا دولتاں والے انہوں پیارے پیغمبر علیہ السلام نے متوجہ فرمایا توجہ دلائیے جنانو رب العالمین نے دنیا دا مال و زر عطا فرمایا او دے دروازے تے کوئی ماڑا چل کے آ جاندہ او دے دروازے تے کوئی غریب چل کے آ جاندہ مجبور ہے ایویں نہیں کوئی کسے دے سامنے ہاتھ پھیلاندہ عزت دار بندہ مر جانا گوارا کر لیندہ لیکن کسے دے سامنے اپنا ہاتھ پھیلانا برداشت نہیں کردہ ہاں حالات اینا پریشان کر دیں بلکہ اللہ دے قرآن نے اینا لوگاں دا تذکرہ فرمایا اللہ یسألون الناس الہاوا ہے بھی ضرورت مند نے لوڑ بھی انہوں ہے وے ظاہراً لوگ انہوں ویندے نے انہوں پتہ ہی نہیں لگدا کہ اے ضرورت مند ہے بھی نے کہ نہیں او دے کار 2 ڈنگ دی روٹی بھی نہیں پک دے لیکن کسے دے سامنے ہاتھ پھیلانا اپنی توہین سمجھ دے او دا رابطہ اپنے خالق تے مالک نالے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او ماڑا او غریب تیرے دروازے تے آکے تیرا سوالی بن گیا ہے تیرے کولو قرضے دا سوال کیتا اللہ نے تینو دولت عطا فرمائی ہے انو قرضہ دے تے نال مہلت بھی دے اینو قرضہ بھی دے نال مہلت بھی دے سبحان اللہ ہون اس غریب آدمی نے سوچے نہیں ہونی چاہی دی اور ایسے واقعات ہے ساڑھے معاشرے دے اندر ایک غریب آدمی نو قرضہ دئی جاؤ اور اینو پتا ہے بیچارہ مجبور ہے قرضہ لئی جائے گا قرضہ دئی جاؤ اور 10 مانگ دے تے 15 دے دیو 1000 مانگ دے تے 1500 دے دیو دے ہی جاؤ قرضہ لیکن نیت کھوٹی ہے سونےوں قرضہ دین والے دی نیت بھی صاف ہونی چاہی دیئے قرضہ لین والے دی نیت بھی صاف ہونی چاہی دیئے میرے آقا فرماندے نے جیڑا بندہ قرضہ لیندہ تے قرضہ لین دے بعد دین دا ارادہ ہی نہیں رکھ دا ہے بھی تے واپس قرض ادا نہیں کردہ نبی علیہ السلام فرماندے نے بہت بڑا ظالم بندہ قرضہ دین والا بھی مخلص ہونا چاہیے اے نہ سوچو ہے 1000 مانگ دے نو 2000 دیو کچھ عرصے دے بعد اینا پارو دیتے ہو جاندہ اینا بوجھ اس غریب آدمی تے
ہو جاندہ ہے۔ ہن اگلا سوال اس مالدار تے سرمایہ دار دا کی ہے؟ انہیں آکھیا یا قرضہ دے دے یا مینوں اپنا مکان دے دے، یا قرضہ دے دے یا اپنی دکان میرے نام لا دے۔ اس بیچارے دی مجبوری تو فائدہ اٹھاؤندا ہے، اللہ دی رضا واسطے قرضہ دے رہا ہے، اللہ نو راضی کرنے واسطے تے خوش کرنے واسطے، بلکہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمان گرامی ہے، ایک بندہ اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا، اللہ ذوالجلال فرمان گے اے تیرے گناہ ہی گناہ نظر آ رہے نے، غلطیاں ہی غلطیاں نے، عیب ہی عیب نے، نام امال تیرا سیا، او اے دس کوئی پلے نیکی بھی ہے ہی کہ نہیں؟ اے عرشاں والے ربا میرے پلے اور تے کچھ نہیں، اللہ ایک گل مینوں یاد ہے، مینوں تو دولت عطا فرما، جنے جوگا میں ہے سا، اللہ میرے کول کوئی غریب بندہ آوندا آ کے قرض منگدا تے میں انہوں قرض ادا کر دیندا، تے میں اپنے ساتھیاں نو آکھیا سی، میں اپنے ملازماں نو آکھیا سی، میں اپنے منشیاں نو آکھیا سی کہ اے جڑے قرضہ لین والے نے جنی مہلت منگن اینو عطا کری جاؤ۔ قرض لین والا آیا انہیں ہے چوری جی حاجی صاحب میرے کو لیٹ ہو گیا ماں، مہینے دا وعدہ سی، تھوڑی جی مہربانی کرو، کو 15 دن مینوں ہور دے دیو، اچھا بھائی ہور لے جا، 15 دن بعد پھر ہے جی نہیں بن سکے، کو 15 دن ہور دے دیو، انہیں ہور دے دیتے نے، یا اللہ میں ویندہ جے دین جو گا نہیں سی تے میں قرضے معافی کر دیا کر دا، اے دین جو گا نہیں، پتہ تے لگ جاندہ ہے نا ڈرامے باز کون ہے تے حقیقت دے اندر مجبور کون ہے؟ اللہ اے دین جو گا نہ ہندہ تے میں دے قرض نو اونجی معاف کر دیندہ، اللہ ذوالجلال فرمان گے اوہ تو بندہ ہو کے معاف کر دا رہے ہیں، گالتے ایتھے آگے مکنی ہے، اوہ تو بندہ ہو کے بندیاں نو معاف کردہ رہے ہیں، میں تے ساری کائنات دا رباں جا میں تینوں بھی معاف کر دیتا ہے، جا میں تینوں معاف کر، اور نرا معاف ہی نہیں کیتا، اس بندے نو اللہ اپنے عرش دے سائے وچ جگہ عطا فرما دیں گے۔ اور منو ایتھے یاد آیا ملکہ زبیدہ اللہ دی قبر نو منور فرمائے، حج کرنے واسطے آئی تے پتہ لگا میدان عرفات دے اندر، اللہ سب نو عرفات دی حاضری نصیب فرمائے، میدان عرفات دے اندر پانی دا انتظام نہیں، حاجیاں واسطے بڑی پریشانی ہے، ادھوں اس دورے تے مکے اندر پین واسطے کوئی ایڈا اچھا پانی میسر نہیں سی، ہن بھی وہ لوگ سمندر دا پانی صاف کر کے استعمال کر دینے، جڑی پانی دی نعمت ساڑھے کھولے نا 50-60 فٹ تے بور کر لو تے پانی پی لو، اور جناب تھوڑا جا ہور گہرا کر لو تے ہور اچھا پانی آ جائے، یہ نعمتاں قدم قدم تے ٹوٹیاں، قدم قدم تے نلکے، یہ ساڑھے کول اللہ نے سانو عطا فرمائیاں نے، نہری نظام اللہ دے فضل و رحمت دے نال، عرب دے اندر ادوں بھی اج بھی پانی دے مسائل نے، اے بی بی نے سمجھیا حاجی بیچارے عرفات وچ آ کے پریشان ہوندے نے تے کوئی انج دا کم کریے اس عرفات وچ آن والیاں دے پانی پین دا انتظام کیتا جائے، انہیں فرات وچوں نہر کڈی، بڑے بڑے ٹھیکیدار بلائے، بڑے بڑے کاریگر بلائے، انہاں نو کہا میں عرفات تک ایک نہر بنوانا چاہنی نا تے او دا نہر ہے، اور سنن وچ بھی انجی لگدا ہے جویں BRB نہر ہے، لیکن جنہاں لوگاں نے دیکھے ایڈی کو کھا لی ہے، ایڈی کو کھا لی بمشکل،
دو نہیں 3 فٹ ہوئے گی، چلو 4 فٹ ہوئے گی، ایڈی کو کھالی ہے اتھو انہوں بنایا، عرفات تک پہنچان دا ارادہ کر لیا، ہن انہاں نو بلایا بناؤ بھئی یہ دا ایسٹیمیٹ، انہاں کیا خرچہ بڑا، پہاڑیاں چو جانا پے گا، توڑنا پے گا، ایک ایک مستری دی ایک ایک تھوڑی وجن تے کئی کئی خرچے انہیں آکھیا اللہ دی رضا واسطے کام شروع کر دے، اللہ دی رضا شامل حالے کام شروع کر دے، اور کام شروع ہو گیا ہے، خرچہ ہندا گیا، خرچہ ہندا گیا، جدن نہر بن کے تیار ہو گئے، میدان عرفات تک پانی آ گیا ہے، اینا سارے بل پھڑے، اینا سارے اخراجات دے بل اکٹھے کیتے، آیا کیے گیا کیے، خرچہ کی ہویا آمدن کی ہوئی ہے، اینا سارے بل اکٹھے کیتے، آندے نے ملکہ زبیدہ انج دریا دے کنارے بیٹھی سی تے اے بل لے کے خادم ملازم ملکہ دے کول گیا، جی اے ساڈا حساب و کتاب ہے، یار جنہ دے دلاں وچ اللہ دا ڈر تے خوف ہوندا جڑے ہر قدم اٹھاندے نے اللہ نو راضی کرن واسطے، اے جی اخراجات نے اے آمدن ایتھے ایتھے پیسہ خرچ ہویا، انہیں ایک ایک ورقہ نہیں تھلیا، آ کیوں لگائے، ایتھے اینے لگنے چاہی دے سنتے اینے کیوں لگے نے، ایتھے نہ بھی لگ دا تے گزارا ہو سن، نہیں انہیں بل پھڑے تے سارے دریاوے چو سٹ دیتے، تے آسمان وال نگاہاں اٹھا کے آندیے، عرشاں والے ربا میں انہاں دا حساب نہیں کیتا تے قیامت نو تو میرا حساب نہ کری، اللہ میں انہاں دا حساب نہیں کیتا تے مالکا تو میرا حساب نہ کرے، یعنی نبی پاک علیہ السلام نے فرمایا قرضہ دیندہ محض اللہ دی رضا واسطے تے رب العالمین اس بندے نو قیامت دے دن اپنے عرش دے سائے وچ جگہ عطا فرما دیں گے، سبحان اللہ، اور عرش بری سبحان اللہ، جدے بارے رب العالمین دا قرآن اعلان فرما رہا، فرمایا فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ رَبُّ الْعَرْشِ العظیم، اس دن دیاں گلاں نے سونےوں کاموں کی والے، اور جس دن اللہ ذوالجلال غصے دی اندر نے تے زمین تانبے دی بن چکی ہے، تانبا تپے زمین جس ویلے اوتھے جے رب دے عرش دا سایہ لب جاتے، اس تو وڈی خوش نصیبی کی ہے، ہائے تانبا تپے زمین جس ویلے تے سورج سارتے ہووے، تانبا تپے زمین بدل جانی ہے، سورج سوانے زیتے ہوئے تے زمین تانبے دی بن چکی ہے، اندازہ فرماؤ نا کیفیت حالت کی ہوئے گی، تانبا تپے زمین جس ویلے تے سورج سارتے ہوئے، عرش منور اس دے اتے، سبحان اللہ، عرش منور اس دے اتے، اے تنبوتان کھلووے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک او بندہ جڑا مقروضہ نو مہلت دیندہ قرضہ دے دیتا تے مہلت دیندہ، اس بندے نو اللہ قیامت دے دن اپنے عرش دے سائے وچ جگہ عطا فرما دیں گے، تے ایک اور
خوش نصیب تے خوش بخت بندہ نبی پاک علیہ السلام فرماندے نے وَرَجُلٌ ایسا خوش نصیب بندہ جیڑا بندہ رات دے سناٹے دے اندر کلا ہی ہوندا ہے پتہ تے بندے دا ایتھے ہی لگدا ہے ایتھے پتہ لگ دینوں لوگاں دے سجنا یاراں ساتھیاں دے سامنے بڑا جیسا بڑا نمازی ہے بڑا متقی ہے بڑا پرہیزگار ہے اور جدو بندہ کلا ہوندا تے اودوں اپنے مالک دے اگے کھلوتا ہوندا تے نبی پاک علیہ السلام فرماندے نے ففازت عیناہو ایدیاں اکھاں وچوں اللہ دے ڈر نال آنسو ڈول پیندے نے اللہ دے ڈر نال ایدیاں اکھاں وچوں آنسو بہ نکل دے نے خود میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جان دے ہونا میرے نبی نالوں بڑا کائنات دے اندر عزت عظمت والا کوئی نہیں عبادت وچ مصطفیٰ اگے ریاضت وچ مصطفیٰ اگے ہاں نماز پڑھن وچ مصطفیٰ اگے ذکر اذکار تے نوافل ادا کرن وچ مصطفیٰ اگے میرے پاک پیغمبر علیہ السلام معصوم عن الخطا ذات میرے پیغمبر دے لیکن حالت کیفیت کی ہے فرماندے نے صحابہ دی جماعت آندے نے نبی پاک علیہ السلام نماز پڑھ دیا آپ دے سینے وچوں رون دی وجہ تو انج آواز پیدا ہوندی ہے جی میں ہانڈی چلے تے پئی ہوئے تے ہانڈی ابالے پیدا ہوندے نے نبی پاک دی ذات نبی پاک دی اسی گناہگار خطاکار سیاہکار ساڑھے دے پلے شہ کوئی نہیں نبی پاک معصوم عن الخطا ہون دے باوجود آپ دی حالت کیفیت رات اپنے مالک دے سامنے کھلوتے ہیں تے روندے ہیں گزار دیں اور حالت کی ہے فرماندے نے کٹن راتا مسلے تے کٹن دعا کر اللہ راتاں دا جاگنا نصیب فرما دے کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جامن اللہ آنکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے اور جڑے کنڈے سٹن راوچ جڑے کنڈے چھٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چھاوے اور دعاواں نال بخشاوے شرافت اے ہو جئی ہووے رات دے سناٹے اندر اپنے رب دے سامنے کھلوندا ففازت عیناہو او دیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے اپنے خالق دے سامنے گناہاں دیاں پنڈاں لے آ کے رکھ دتیاں نے نالے روندا پیا نالے ہچکیاں لیندا پیا تے نالے اپنے خالق تے مالک کولوں گناہاں دیاں معافیاں منگدا پیا اور خصوصاً نوجوانوں میرے او بھائیو میرے او بزرگوں میری او ماں تے میری او بہنوں تے بیٹیوں رب دا واسطہ دے رب نے نیکیاں دا موسم بہار سانو زندگی اندر ایک دفعہ پھر دوبارہ عطا فرما دیتا رمضان دیاں راتاں بڑیاں قیمتی دے خدا را انہاں نو غفلت دے اندر گزار نہ دینا سو کے نہ گزار دینا اپنے خالق تے مالک دے سامنے پچھلیاں کیتیاں دیاں معافیاں تے معذرتاں کر لیا دے کیونکہ میرے تے تواڈے آقا علیہ السلام نے فرمایا او بندہ بڑا ہی بدبخت ہے بڑا بد نصیب ہے اور ایتھے ہی نہیں آمنہ دے لال علیہ السلام نے فرمایا اس بندے تے اللہ دی لعنت ہوئے سونیا کیڑا بندہ آپ فرماندے نے جیڑا رمضان دا مہینہ پا لیندا تے پھر اپنے گناہ رب کولوں معاف نہیں کروا لیندا اور میں کہا کرنا او تے بڑی چھیتی من جاندا ہے رب بڑی چھیتی
بڑی جلدی من جاندا ہے، ماں ناراض ہو جائے ایڈی جلدی نہیں من دے، باپ غصے ہو جائے ایڈی جلدی نہیں مندا، پرا ناراض ہو جان لڑ پین ایڈی جلدی نہیں من دے، جڈی جلدی بادشاہاں دا بادشاہ میرا رب من جاندا ہے۔ اینا راتاں تو فائدہ اٹھائیے، راتاں دے اندھیرے دے اندر اپنے مالک اگے رویا کرو، سونےوں رویا کرو، گالی انج بننی ہے، بندہ انج بھی روندہ ہے نا، کاروبار وچ خدا نخواستہ کو وعدہ کاٹا ہو گیا، اکھاں ڈل پیندیاں نے، کوئی پریشانی آ گئی ہے، کسے بھائی دی، کسے بہن دی، کسے ویر دی، ماں باپ دی جدائی آ پئی ہے، اکھاں چو آنسو ڈول پیندے نے، اور کدی کدی اپنے رب نو منان واسطے بھی اکھاں نو ہلایا کر، اکھاں چو آنسو بہایا کر۔ اللہ اللہ آپ فرماندے نے ایسا بندہ جڑا رات دے اندھیرے چ کلا ہی ہے، کوئی نہیں ویندا تے بند کمرے اندر اپنے رب اگے زارو کتار روندا ہے پیا۔ اور بعض اوقات ایسا ہوندا ہے نا، ڈر دی وجہ تو، کسے خوف دی وجہ تو جسم تے چرچری پیدا ہوندی، کدی اندازہ کیتا چرچری پیدا ہوندی ہے، روکتے کھڑے ہو جاندے نے۔ نبی علیہ السلام فرماندے نے اللہ تو ڈر کے جدے جسم تے ایک کیفیت تاری ہوئے گی، اللہ او دے سارے گناہ ہی چھاڑ دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے کائنات دے امام علیہ السلام نے فرمایا ایک اور خوش نصیب جماعت، رجلان تحابا فی اللہ، رجلان تحابا فی اللہ، دو ایسے بندے، دو ایسے خوش نصیب کہ جڑے آپس وچ اللہ دی رضا واسطے محبت کر دینے، کوئی ایک دوسرے تو مفاد نہیں، اے نہیں بندہ مالدار ہے، سرمایہ دار، سامی ہے، پارٹی ہے، ادنا تعلق واسطہ رکھنا چاہیے نہیں، محض اللہ دی رضا دی خاطر، اپنے رب نو راضی کرن دی خاطر، اے دی محبت تے تد بھی اللہ واسطے، اے دا پیار تے تد بھی اللہ واسطے، اے دیاں ایک دوسرے نال نفرتانے تے تد بھی اللہ واسطے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال فرمان گے کتھے نے رب لب دین پہ، حالہ رب نو پتہ ہے کہ نہیں؟ کیوں جی پتہ ہے کہ نہیں؟ بھئی سارے میدان معاشر وچ میں آپ ہی دے کٹھے کیتے نے تے پتہ رب نو، اس دے باوجود رب اعزاز مرتبہ دسنا چاہندے نے۔ اللہ ذوالجلال میدان معاشر دے اندر اعلان فرمان گے کتھے نے او دو بندے جیڑے صرف میری رضا واسطے ایک دوجے نال پیار کر دے، مالی فائدہ اٹھان لئی تے اسی کر نہیں ہاں، تعلق واسطہ ہونا چاہیے جی، رابطہ ہونا چاہیے، لیکن محض اللہ دی رضا دی خاطر اللہ ذوالجلال انہاں نو اے پروٹوکول دیندے نے پیا۔ اللہ فرمان گے کتھے نے او خوش نصیب جڑے محض مینوں راضی کرن واسطے آپس وچ محبت کریا کردے سن، انہاں دی محبت بھی میرے واسطے، انہاں دیاں نفرتاں بھی صرف میرے واسطے۔ اور مینوں یاد آیا واقعتاً نہیں جنہ لوگاں نے صرف اللہ دی رضا دی خاطر محبتاں کیتیاں، اللہ دی رضا دی خاطر نفرتاں کیتیاں، میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے حضرت مصطح رضی اللہ تعالی عنہ، اور اے مصطح کون نے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، انہاں دی ایک خالہ زاد بہن سی، او دا بیٹا سی جناب مصطح، پنیواں بھی لگا، خالہ زاد بہن سی، بہن دا بلکہ بیٹا جناب مصطح رضی اللہ تعالی عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ، جدو ماں جی تے دشمنان اسلام نے بہتان لگایا، جدو مشرکین منافقین مدینہ نے پیارے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ ماں جی تے بہتان لگایا، عبداللہ ابن ابی جیسا بدبخت لعین زمانہ اے جدوں ویکھیا نا پیارے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ پیچھے رہ گئی آنے، ایک صحابی نے او سواری تے بٹھا کے تے ماں جی نو لے آ رہے نے، اے ظالم نے دوروں نظر ماری تے ویکھے اپنے جڑے او دے ساتھی سن یار سن، کہن لگا ہوئے ایشا جی ایڈی چنگی ہندی تے پیچھے کیوں رہندی؟ توبہ اللہ میری توبہ، جا ظالمہ تینو کار لبا تے میرے مصطفیٰ دائی لبا، ظالمہ تیری زبان گونگ کیوں نہ ہو گئی تے تو زمین چیز تو پہلا غرق کیوں نہ ہو گیا؟ آندہ ہو ویکھو جے ایڈی چنگی ہندی نعوذ باللہ تے پیچھے کیوں رہندے؟ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ پریشان نے، نبی پاک علیہ السلام دے صحابہ پریشان نے، ہاں ابو بکر صدیق بھی تے انسان نے، آخر اونا دی بیٹی دا مسئلہ او بھی پریشان نے، پیارے پیغمبر علیہ السلام تے اللہ نے جدو ماں جی دی صفائی اندر اپنا قرآن نازل فرمایا نا تے دکھ تے ہندائیے اور پریشانیاں تے ہندیاں نے، دکھ کوئی تیسرا دے وے ہندا او بھی دکھ، پر جے کوئی اپنا رشتہ دار اپنا خون اپنا عزیز تکلیف دے وے او ڈبل محسوس ہندیے، او زیادہ دکھ محسوس ہندائے۔ ہاں جناب ابو بکر بھی تے آخر انسان نے نا، تکلیف بڑی ہے دکھ بڑا کہ مصطح اونا لوگاں دے اندر شامل ہے جنہ لوگاں نے ماں جیتے بہتان نئے جے مسلمان ہوئے سر اونا لوگاں دے اندر شامل ہے، پر آپے گنڈائی ظالمہ نے اینا کر دیتا کہ بڑے بڑے جڑے اچھے مخلص مسلمان سر اونا دے دل و دماغ اندر بھی ایسی چیزاں آئیاں، اونا وچو جناب مصطح بن رضی اللہ تعالی عنہ اور میرے پاک پیغمبر علیہ السلام دی صحابیہ اس مصطح دی والدہ ہے تے نبی دی صحابیہ آئے نا، ایک دن بار جان دیا ماں جی عائشہ صدیقہ دے نال نے تے ماں جی عائشہ صدیقہ نے ویکھیا مصطح دی چادر پیر نال اڑیے ٹھیڈا لگا تے ڈگ دیاں بچیاں نے تے کہن لگی تائے سا مصطح تیرا بیڑا غرق ہو جائے، مصطح تو تباہ ہو جائے، تو برباد ہو جائے۔ ماں عائشہ فرمان دیا نے مصطح کیوں مصطح میرے ویر نو گالیاں دے رہی ہیں، کیوں مندہ کہہ رہی ہیں؟ آندھی ہے نہیں بولیے عائشہ تینو اجے بھی پتہ نہیں لگا، مصطح انہاں لوگاں وچ شامل ہے جنہ منافقین دیاں ہاں وچ ہاں ملائیے۔ نبی پریشان نے، ماں عائشہ صدیقہ رو رو کے کلیجہ پھڑ
پھٹن نو آ رہا یار جی دی بیٹی دی عفت والی عصمت والی سفید چادر تے داغ لگان دی کوشش کیتی جائے انہاں ماپیاں دا جیونا مشکل ہو جاندا انہاں ماپیاں دا معاشرے اندر منہ کڈنا جرم بن جاندا انہاں بھائیاں واسطے معاشرے اندر آنا ان جرم بن جاندا ہے جناب ابو بکر صدیق دی عادت مبارکہ سے مستا دے سارے خرچے کر دے ابو بکر برداشت کر دے سر وہ تیسرا بندہ گل کرے نا محسوس تے او بھی ہوندی ہے پر آندے نے جدا کھائیے کم از کم اودا تے گائیے ہے تے تواڈے تے احسان کرنے والا کچھ تے بندہ سوچ دے اللہ ذوالجلال ولی کرام دے پاک پیغمبر علیہ السلام دا اے پروانہ قسم اٹھا لے آج دے بعد میں انہوں ایک ٹکا بھی نہیں دے آنگا اگے دے کر دے سارے اخراجات میں پورے کرنا وا آج دے بعد میں ایک ٹکا بھی یہ دیتے خرچ نہیں کرانگا میں دی مالی معاونت نہیں کرانگا اللہ ذوالجلال ولی کرام نے رحمت فرمائے ماں عائشہ دی صفائی اندر اپنا قرآن نازل فرمایا تے جیڑے نئے مسلمان صحابہ اس پر آپے گنڈے تو متاثر ہوئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سرزنش فرمائے معافی کائنات دے رب والوں مل چکی ہے اور رب العالمین نے قرآن نازل فرمایا سبحان اللہ گل بڑی پیاری قرآن نے کیتی ہے اللہ ذوالجلال فرمان دینے وَلَا يَعْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَن يُؤْتُوا أُولِي الْقُرْبَى سبحان اللہ أن يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا اللہ فرماندے نے سونےو جنہاں نو اللہ نے مال دی فراوانی عطا فرمائیے اللہ نے دنیا دا کاروبار عطا فرمایا اے میرے محبوب جی انہاں نو انج دی قسم نہیں چکنی چاہی دی میں نو دیاں گا ہی کچھ نہیں وَلَا يَعْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَن يُؤْتُوا أُولِي الْقُرْبَى انہاں نو چاہیدہ قریبیاں نو دین مسکیناں نو دین مہاجران تے خرچ کرن اللہ دی راہ وچ خرچ کرن وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا معاف کر دین تے درگزر کر دین نبی پاک نے نہ پتا دے ایسی حضور علیہ السلام نو بھی کہ ابو بکر نے ایک قسم اٹھائی ہے کہ مستا مینوں بڑا دکھ دیتا ہے کسی دی بیٹی دے متعلق کو گل کرے زندگی پر وہ دی شکل ویکھن نو دل نہیں کردا حضرت ابو بکر نے قسم اٹھائی میں اے دیتے پیسہ نہیں خرچ کرانگا سلا کی دیتا ہے میریاں انہا محبتان دا قرآن نازل ہویا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا معاف کر دو درگزر کرو نبی پاک نے نہ حضرت ابو بکر نو بلایا رضی اللہ تعالی عنہ اے مسائل ساڑھے تو اڈے واسطے سونےو اپنے اندر حوصلہ پیدا کریے بلایا ابو بکر جی آقا فرمایا قرآن دی آیت نازل ہوئی ہے تسی اندازہ کرو صدیق دی عظمت دا کہ جدی قسم ختم کران واسطے رحمان نے قرآن نازل فرمایا ابو بکر قرآن نازل ہویا انسان ہے نا آخر
عرض کردے نے سونیو پتہ تے تانوں وی ہے جی دی دھی دے بارے گل ہوئے او دے دل تے کی بیت دیئے سونیو انہیں بھی تے حداں مکائیاں نے اللہ دے نبی جی میں پریشان ہویا ہوں میرے آقا فرمان دے نے ابو بکر قرآن نازل ہویا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا درگزر کر جاؤ معاف کر دیو سونیو آرڈر تو اڈا بھی ہے فرمان عرش والے رب دا بھی ہے میں حاضر ہاں کر دینا میں معاف کر دینا تے لبے گا کی اللہ فرمان دینے الا تحبون ان یغفر اللہ لکم کیا تسی پسند نہیں کر دے اللہ تو اڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے کیا تسی معاف کر کے اللہ کو لو اپنے گناہ معاف نہیں کروا سکتے اے محبوب سونیو رحمان دا آرڈر آ گیا تے فرمان تو آرڈا آ گیا جنہ خرچہ میں مستانو پہلا دیندہ سا ہون اس تو بھی زیادہ عطا کروں گا اللہ اللہ یعنی آپس دے اندر ایک دوسرے نہ محبت کرنا رجلان تحابا فی اللہ او کون خوش نصیب نے کتھے نے او لو جڑے آپس دے اندر ایک دوسرے نال اللہ واسطے محبت کر دینے نبی پاک علیہ السلام دا فرمان گرامی حدیث پاک دے اندر موجود ہے کہ ایک بندہ نا ٹر پہ ہے کسے نو مل واسطے جا رہے ہیں رستے اللہ دی طرف ایک فرشتہ کھڑا کر دیتا گیا جاندے السلام علیکم جی کدھر جا رہے ہو جی فلانے پنڈ ایک نیک آدمی کو اللہ دا ولی رہندا ہے میں او دی ملاقات واسطے جا رہا ایک مسئلہ سمجھ لو مسئلہ اہل حدیث ہے کہ زندہ ولی دی زیارت کرنا بھی جائز ہے تے او دے کولو دعا کروانا بھی جائز ہے زندہ ولی دی زیارت کرو ملاقات کرو سپیشل جاؤ مل واسطے اور جا کے او دے کولو دعا کرواؤ جائز ہے اور یہ دی دلیل میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد علیہ السلام حضرت عمر نو ایک موقع تے فرمایا سی عمر جی آقا فرمایا کرن دے علاقے چ ایک بندہ اویس رہندا اویس کرنی جڑے مشہور نے اللہ انہاں تے کروڑا رحمتہ نازل فرمایا یار کیسے کیسے عظیم لوگ نے عمر کرن دے علاقے چ ایک بندہ جدا نام اویس جناب اویس کرنی رحمت اللہ علیہ نبی پاک دا زمانہ تے پایا لیکن حضور دی زیارت نہیں کر سکے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے او دے جسم تے پھل بیری دے کچھ نشان سن تے باقی جسم تے صاف ہو گیا ایک حصے تے ایک داغ باقی ہے عمر جے کتے او دن ملاقات ہوئی تے اپنے واسطے اللہ کولوں بخشش دی دعا کروا لئی او دے کولوں دعا کروا لئی اور ایک زمانہ آیا کرن دے علاقے دے کچھ لوگ آئے تے ایک آدمی مسجد نبوی چ بیٹھا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اگے جا کے ملے حاکم بھی سن امیر المومنین سن اگے بڑے ملے کتھوں آئے ہیں جی میں کرن چو آیا کی نام ہے تیرا جی میرا نام عبداللہ نبی علیہ السلام دے خادم سے آپ بھی کہنے لگے تیرے جسم تے کوئی پھل بیری دے نشان ہے سن بڑے جہاں دیدہ سن حضرت عمر رضی اللہ تعالی نبی علیہ السلام نے ایک بندے دے متعلق دسیا سی کرن دے علاقے چو بندہ اویس نامی تو کتے او تے نہیں کہنے لگے جی میں او ہی میں ہی اویس کرنی ہے
تیرے جسم تے پھل بہ رہی ہے سی جی ہے سی ساری ختم ہو گئی ایک نشان ہے وے جی ہے وے فرمان لگے اویس مینو آمنہ دے لال نے فرمایا سی کہ تے اویس کرنی مل جائے او دے کولوں اپنے لئی دعا کروا لیں اویس اللہ واسطے میرے لئی دعا ہی کر دے کہنے لگے امیر المومنین تو انہوں نبی پاک دی صحبت میسر آئی ہے نبی پاک علیہ السلام دیاں جتیاں سدیاں کر دے رہے ہو پیارے پیغمبر علیہ السلام دے نال اٹھ دے بیٹھ دے رہے ہو جو تہاڈا مرتبہ تے منصب ہے او میرا تے نہیں فرمان لگے اویس گلاں ساریاں ٹھیک نے پر اے گل میں آپ نہیں کہہ رہا مینوں نبی پاک نے فرمایا سی اویس لب جائے تے او دے کولوں اللہ کولوں او دے واسطے نہیں بلکہ اپنے واسطے دعا کروا لیں اویس میرے واسطے دعا کر یعنی کسے اللہ دے ولی کولوں دعا کروانا جائز ہے اے بندہ جا رہا ہے رستے دے اندر فرشتہ انسانی شکل چ کھڑا کدھر جا رہے ہو جی فلاں پنڈ وچ کو بندہ ہے نیک آدمی ہے میں انہوں ملنے واسطے جا رہے انہیں کو تیرے تے احسان کیتا ہے او دا بدلہ دین جا رہے جی نہیں تیرا او دا کو کاروباری تعلق ہے جی نہیں تیری ملاقات اس تو پہلا بھی ہے جی نہیں کادے واسطے جا رہے ہیں صرف اللہ دی رضا واسطے مطلبی دنیا دے اندر بسنے والوں رب دا واسطہ دے کدی کسے نو اللہ واسطے بھی ملن دی کوشش کریا کرو میں صرف اپنے اللہ نو راضی کرنے واسطے جا رہا ہوں میں اللہ دی رضا واسطے او دے نال محبت کرنا وا اے فرشتہ کہن لگا جے تیرا او دے نال تعلق کوئی نہیں واسطہ کوئی نہیں او دا تیرے تے یا تیرا او دے تے احسان کوئی نہیں صرف اللہ دی محبت واسطے جا رہا ہوں تے پھر خوشخبری سن لے تو او دے نال محبت کرنا اللہ تیرے نال محبت کر دینا تو او دے نال محبت کرنا اللہ تیرنا محبت کر دینے رجلان تحابا فی اللہ جڑے دو بندے اللہ دی رضا واسطے ایک دوسرے نہ پیار کر دینے میرے آقا فرما دینے قیامت دے دن اللہ ذوالجلال آواز دے کے فرمان گے او کتھے نے او دو بندے جڑے ایک دوسرے نال محبت کر دے سن صرف میری وجہ تو صرف میرے واسطے لے آؤ نانو آگیا نے رب العالمین فرمان گے آؤ میں توانو آج اچھے اچھے نور دے ممبران تے بٹھا کے تے عرش دا سایہ عطا کر چھڑا اور میں آج ایک روایت پڑھ رہا سا کہ اے اچھے اچھے ممبران تے بیٹھے ہون گے رب دے عرش دے تھلے تے نبی تے شہداء بھی اے دے تے رشک کر دے ہوں گے اے نہیں کہ نبیاں نالو شان اچھا ہو جائے گا شان مقام منصب تے مرتبہ اے تے انبیاء علیہ السلام نو رب العالمین نے عطا فرمایا لیکن خوشی دی انتہا ہوئے گی انبیاء خوش ہو رہا اللہ اے او خوش نصیب نے جڑے تیری رضا دی خاطر ایک دوجے نہ پیار کر دے سن یار ساڑھے پیار ساڑیاں محبتاں غرض دا پیار غرض دیاں محبتاں آپس دا دشمنی تے ویر بھی مال و دولت دی بنیاد تے ساڑا پیار محبتاں بھی مال و دولت دی بنیاد تے سونیوں کدی صرف اللہ دی رضا واسطے ایک دوسرے نہ محبت کر کے ویکھئے تے صحیح اللہ مول پا دیں گے بلکہ منو ایتھے ایک اور روایت یاد آئے دمشق دی مرکزی مسجد دی اندر نا ابو ادریس خولانی تشریف فرمانے اندنے میں آیا تے میں ویکھیا ایک بڑے خوبصورت چہرے والا چمک دے داندنے دے تے لوگ کسی مسئلے کوئی اختلاف پیدا ہوندہ ہے یا سمجھنا چاہندے نے اس بندے کو لاؤندے نے تے جو او دست ہے سارے راضی ہو جاندے نے میں پوچھا ہے کون ہے کہنے لگے نبی دے صحابی حضرت معاذ نے رضی اللہ تعالی میں اگلے دن
کوشش کیتی بھی میں انہاں نالوں پہلے مسجد میں چلا جا، لیکن میں مسجد گیا تے میرے نالوں بھی پہلا اتھے بیٹھے سن، نماز پڑھ دے سن پہ، میں انتظار کیتا، نماز فارغ ہوئے تے میں انج اگوں دی آ کے نا تے مشافہ کیتا، سلام لئی ملیا تے میں آکھیا معاذ اللہ دی قسم ہے میں تواڈے نال اللہ دی رضا واسطے محبت کرنا